دیا نے اللہ تیرا شکر ہے تو چل دیاں پھر دیاں رکھیا ہے آئیے نا غور کرنا ذرا دھیان کریا جے اللہ اللہ جانا اور ہسپتالاں دے اندر مریضاں نال ہسپتال بھرے پینے کئیاں گھراں دے اندر اور کنے ایسے لوگ نے سالاں دے سال لگ گئے مریض بنے پینے کوئی وعد لین والا نہیں ہو اور کوئی پوچھن والا نہیں ہو کوئی یہ حوصلے دین والا نہیں ہو کئیاں دیاں اولاداں ہی چھٹ گئیاں اور کئیاں دیاں اولاداں بھی اپنے ماپیاں دے نیڑے بیماری دی حالت چ نہیں ہوندیاں آؤ نا میں تانوں دسنا جانا وا میرے تیرے مرشد اعظم جناب محمد گج کے کو صلی اللہ علیہ وسلم نبی پاک نے جاننے کی فرمایا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حضرت جناب ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے فرمایا ہے آقا فرماندے نے فرمایا جدو کوئی بندہ کسی مریض دی عیادت واسطے جاندا ہے جدو کسی مریض دی اور جدو کسی بیمار دا پتا عطا پتا حال احوال پوچھن جاندا ہے نا تے میرے آقا فرماندے نے فرمایا آسمان تو ایک فرشتہ آواز لاندا ہے اوے چل کے تے آن والیا اور اس مریض دا پتہ لین والیا اس بیمار دی عیادت کرن والیا تو بڑا ہی نفیس ہے تو بڑا ہی عمدہ بندہ ہے تو بڑا اچھا انسان ہے تو چل کے دے آیا اور تیرا چل کے آنا میں فرشتے نو بھی بڑا چنگا لگ گیا ہے آسمان والے رحمان نو بھی بڑا چنگا لگ گیا ہے تے نال فرشتہ آوازاں دیندا ہے اور تو اپنا وقت کٹ کے رب دی رضا واسطے عیادت کرن واسطے آئے ہیں اے دا پتہ لین واسطے آئے ہیں اللہ پاک نے اے دے تیرے پتہ لین دے بدلے اللہ پاک نے تیرے واسطے جنت دے اندر ایک محل تیار کر چھڑیا ہے گج کے آنکھو فرمایا اللہ پاک نے تیرے واسطے جنت دے اندر ایک محل بنا دیتا ہے اے آیا صرف لاہوریوں کا دے واسطے آیا ہے اپنے مسلمان بھائی نو حوصلے دین واسطے آیا ہے اے دے کول حال احوال پوچھن واسطے آیا ہے اے دے کول عطا پتہ لین واسطے آیا ہے اے میرے پیغمبر دی سنت دے عمل کر دیا قرآن اندے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اے میرے پیغمبر دی زندگی نو نمونہ پکڑ دیا ہویا اے دا پتہ لین واسطے آیا ہے دھیان کرے آج ذرا آؤ میں تانوں ایک اور حدیث سنا جاواں حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ حضرت انس بن مالک فرماندے نے نبی پاک نے فرمایا جدو کوئی بندہ اپنے کسے انسان اور جڑا کو بیمار ہو گیا ہوئے او دی عیادت واسطے جاندے نا فرمایا جویں چلدا جاندا ہے میرے آقا فرماندے نے انجیے جویں رب دی رحمت بحر رحمت دے سمندر چ ہوتے کھادا جاندہ ہے پیا اینا گلاں تے ذرا غور کر لیا جے اینا باتاں نو ذرا دھیان نہ سن لیا جے یار بڑے غور نہ سن کے تے لے جاؤ اس گل دی میرے معاشرے دے اندر بڑی لوڑ ہے کیونکہ سونیا صرف تعلق داریاں نبھائیاں جاندیاں نے اور صرف منہ ملازے نبھائے جاندے نے اور صرف جناب والا واسطے اور تعلق نبھائے جاندے نے رب دی
رضا واسطے کوئی نہیں جے جاندا ادھر جناب والا ہن جڑا بندہ اپنے رب دی رضا واسطے نکل پیا انہیں نہیں ویکھیا اے دے نہ میرا تعلق ہے انہیں نہیں ویکھیا اے میرا رشتہ دار ہے انہیں نہیں ویکھیا اے میرا یار دوست ہے اے غریب ہے یا امیر ہے انہیں نہیں جے ویکھیا اے جناب دی تیمارداری واسطے چل پیا اے دے دل دے اندر فقط اپنے رب دیاں رضاواں نے ادھر چلدا جا رہا ہے چلدا جا رہا ہے تے ادھر جناب نبی پاک نے فرمایا جویں جویں چلدا جاندا ہے اوویں اوویں رب دی رحمت حاصل کردا جاندا ہے انجی جویں بحر رحمت دے سمندر چ گوتے کھاندا جاندا ہے اگلی گل سنیا جے لاہوریو اے جدوں جا کے نبی پاک فرماندے نے فرمایا جدوں جا کے تے مریض دے کول بیٹھ جاندا ہے اے دے کول بیندا تے اللہ پاک نو اپنی رحمت دی چادر دے اندر لپیٹ لیندے نے اور گل دی سمجھ آئی جے کوئی نہ فرمایا اللہ پاک اس بندے نو اپنی رحمت دی چادر چ ڈانپ لیندا ہے جڑا بندہ مریض دے لاگے جا کے تے بیٹھ جاندا ہے اگلی گل سنیا جے لاہوریو اردا گرد ہون والیو نبی پاک نے جدوں اینی گل کیتی حضرت انس بن مالک فرماندے نے فرمایا سونیا اے تے او دے واسطے وے جڑا تندرستی دی حالت چ آیا ہے جڑا عطا پتہ لین واسطے آیا ہے جڑا چلدا چلدا آیا ہے سونیا اے تے دسو جڑا مریض بندہ ہے اونوں کی لبائیں تے میرے آقا فرماندے نے ادھر ایک بندہ جڑا تندرستی دی حالت چل کے آیا ہے یار تے آ کے تے بیٹھ گیا حوصلے دیندا پے تے رب دی رحمت وس پئی ہے ہن تڑپیا جڑا میرے آقا فرماندے نے جڑا مریض بندہ ہے نا اللہ پاک اے دے بدلے اے دے زندگی دے گناہاں نو معاف کر دیندا ہے اور میرا رحمان زندگی بھر دیاں غلطیاں ہی در گزر کر دیندا سونیا ہائے ہائے ادھر پتہ لین آیا ہے ادھر بیمار ہے تے دعا تے انج کہہ لو رب دیاں رحمتاں وس دیاں نے پئیاں اللہ پاک دی طرفوں انعام اتردا پیا ہائے میں قربان جاواں اس رب دی رحمت تو میں صدقے جاواں او دی رحمت دے سمندر تو میں قربان ہوندا جاواں دھیان کریا جے ذرا غور کر دے جایا جے فرمایا یا ایو الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون دھیان کریا جے ذرا آؤ میں تانوں تھوڑا جہا اگے لے چلا اج تے جناب کو بیمار ہو جائے او دا جناب پتہ نہیں لیندا اور سونیا جے تیرے دل چو تکبر نہ جائے جے تیرے دل چو کتے غرور نہ جائے اور جے تیرا دل چ نرمیاں پیدا نہ ہو جے تینو دنیا تو ویل مل جائے تے کدے کدے انج کر لیا کر ہسپتالاں دے چکر لا لیا کر کدی ہسپتال چ جایا کر ایک دروازے چو لنگ راہ دے وچ ویکھی کنی دنیا بیمار پئی ہے اور کنے بابے تے کنے جوان پھٹر ہوئے پہنے انہاں نوں ویکھ کے تے رب دا شکر نالے ادا کردا جایا کر تے نالے انہاں نوں دعاواں دیندا جایا کر میں تینوں دساں اور جڑا مریض بندہ ہے اور مریض بندہ ہے اور تگڑے دا تے پتہ لے لینا اور جڑا ماڑا بندہ ہووے غریب ہووے اور تیری فیکٹری دا مالک تیرے تو اتے جڑا وہ بیمار ہو جائے پتہ لگ جائے تے شامی ہو دے گھر وچ چلا جانا ہے اور شام نو ہی دے گھر چ پہنچ جانا ہے تے جے تیرے تو تھلے تو ٹھیکیدار مزدور بندے وہ بیمار ہو گیا تے تو بس جناب ادھروں سننے تے ادھروں کٹ دینا ہے ذرا دھیان نالے میں دے کام کریا کر حدیث قدسی ہے میرے آقا فرماندے نے فرمایا قیامت دا دن ہوئے گا انج دا بندہ رب دی عدالت دی اندر آئے گا لوگو جو
دنیا والو کائنات دے لوگو یار گل سن لیا جے ذرا ادھر بندہ آئے گا اس طرح اللہ پاک فرمان گے اور بندیا میں دنیا چے بیمار ہو گیا سا دس تو میرا پتہ کیوں نہیں لینا آیا اور دس تو میری عیادت کرن کیوں نہیں آیا اور میری بیمار پرسی کرن کیوں نہیں آیا اے بندہ کے گا عرشم والیا تسی کیویں بیمار ہو سکتے ہو اللہ جی تو کیویں بیمار ہو سکنا میں کیویں تہاڈا پتہ لے سکنا وا تے میرے اللہ فرمان گے اوے بندیا تیرے گلی محلے دے اندر ایک ماڑا بندہ ایک غریب بندہ ایک دکھاں دا ماریا بندہ وہ بیمار ہو گیا سی کتے ہسپتالاں دے تکے کھاندا رہیا ہے کتے ہسپتالاں دے چکر لاندا رہیا ہے کتے کلینکاں تے ڈاکٹراں دیاں چڑکاں کھاندا رہیا ہے او سونیا تو دا پتہ لے نہیں سہ گیا تو انہوں پچھڑ نہیں سہ گیا تیرا کی حال ہے انہوں حوصلے دے نہیں سہ گیا میرے اللہ فرما دینے اور جے تو اس بندے دا پتہ لیندو تے او دے قریب اور جے تو اس بندے دا پتہ لین جاندا تے میں رب دی محبت نو تو پا لیندا اللہ فرما دینے اور جے تو اس بندے دا پتہ لیندا او دے کول آ کے بیندا تے میں رحمان نے تینوں اپنا قرب عطا کر دینا سی ہولی آکھو گل سچی ہے اولی آکھو سبحان اللہ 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 توجہ کرنا ذرا غور کرتے جانا اللہ نے پوچھ لینے سونیا اس واسطے اپنے آسے پاسے یار نظراں دوڑا لیا کر وہ کسے غریب بیمار نو بھی ویکھ لیا کر اور کسے اپنے فیکٹری دے ملازم نو بھی ویکھ لیا کر اپنے ہمسائے نو ویکھ لیا کر اور اپنے نمازی پائیاں نو ویکھیا کر فلانا بندہ اینے دن ہو گئے نماز پڑھ نہیں ہوندا پیا اینے دن ہو گئے اے نماز پڑھن واسطے اے نہیں ہوندا پیا دے گھر چ ٹر جیا کرو جماعت لے کے ٹر جیا کرو اور زیادہ نہیں تے ایک دو بندے ٹر جایا کرو جا کے تے عیادت کر آیا کرو اور جویں جویں عیادت کرے گا بیمار پرسیاں کرے گا رب دی رحمت دے نیڑے ہوندا جائے گا اللہ پاک تیرے تے اپنا فضل و رحمت کردا جائے گا میں تینوں دساں اسی تے اپنے آدھے کر نہیں جاندے اسی تے اپنے سکیاں دے گھراں چ بیمار پرسیاں کرن نہیں جاندے کیونکہ ساڈے کول تے اتنا ٹائم ہی کوئی نہیں ساڈے کول تے اتنا وقت ہی کوئی نہیں سونیا میں تینوں اپنے نبی پاک دی گل سناواں اور میرے تیرے مرشد اعظم دی گل سناواں میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا اس طرح پتہ لگ گیا نبی پاک نو پتہ لگ گیا ہے ایک یہودی بندہ تے بڑا ہی ماڑا ہے اے بڑا غریب بندہ آ ویکھ لے میرے پیغمبر دیاں رحیمیاں اور میرے پیغمبر دا بیگانیاں نال پیار ویکھ لے اے تے میں گل کر جانی چاہنا وا اے تے میرے پیغمبر یہودی ہے غریب اے ماڑا بندہ تے دے گھر چ پہنچ گئے نبی پاک نو پتہ لگا اے دا بچہ بیمار ہے تو تے مسلماناں دے بچیاں دا پتہ لینا نہیں چاہندا تو تے کسے مسلمان تیرا ویر او دا دھی پت بیمار ہو جائے تو تے کدی او دا وی ادا پتہ نہیں نہ لیا ادھر نبی پاک یہودی دے گھر چ پہنچ گئے تے میرے آقا فرماندے نے مینوں پتہ لگا تہاڈا پتر بیمار ہے تہاڈا بچہ بیمار ہے ادھر نے دسیا جی جی اے حیران ہو گیا ہے اے یہودی حیران ہو گیا ہے کہ کتے اسی یہودی لوگ تے کتے مسلماناں دے آخری پیغمبر اے ساڈے گھر دے اندر آ گئے حیران ششدر رہ گیا ہے ادھر بچے نو ملایا تے میرے آقا اس بچے دے کول بیٹھ گئے تے نالے حال احوال پوچھیا نبی پاک فرماندے نے بھائی تیرا کی حال ہے اے
بچہ کہنے لگا میں ٹھیک ہاں کچھ بہتر ہاں تے میرے آقا فرماتے نے فرمایا میں تینوں دعوت دینا کہ تو اسلام قبول کر لے کلمہ پڑھ لے اسلام امن والا دین ہے اسلام مکمل ضابطہ حیات ہے میں محمد دی غلامی چ آ جا اے بچہ جڑا ہے اپنے باپ وال ویندا پیا اپنے بابا وال ویندا پیا دا باپ بھی یہودی تے ایویں یہودی ہے ادھر دے باپ نے آکھیا اور میرے پترا ابو القاسم جو کہندے نے پہ نبی پاک دی کنیت اے جو کہندے نے پہ مان لے ادھر جناب والا اس بچے نو نبی پاک نے کلمہ پڑھایا اے بچہ کلمہ پڑھ دائے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اے کلمہ پڑھ لیندہ تے مسلمان ہو جاندہ ہے ادھر نبی پاک باہر آئے نے ادھر پتہ لگا وقت گزری ہے یہ بچہ رب نو پیارا ہو گیا فوت ہو گیا تے میرے آقا فرماتے نے اس بچے نے میں محمد دیاں غلامیاں قبول کر لیاں سن اللہ پاک اس بچے تے راضی ہو گیا اللہ پاک اس بچے نو اپنی جنت دا داخلہ عطا کر دے گا نبی پاک نالے دعاواں کیتیاں نے نالے اس بچے نو کلمہ پڑھایا اے میرے پیغمبر غیرہ دے گھراں دے اندر جا کے جناب والا یہودی ہے تے جدی جناب جی دے بچے دی تیمارداری کیتی ہے ہائے ہائے میرے پیغمبر نے دسیا ہے کہ کوئی غیر مسلم نہیں ہوئے انہوں اپنے عمل تو متاثر کریا کر اگلے دن دی گل میں خدا دی قسم میں بڑے دکھ نالے گل کر لگا ہاں گزشتہ تمہیں میں کوئی گل نہیں اس موضوع تے گل کی تھی اور میں جناب رات میں اس طرح جناب سوشل میڈیا تے اس طرح کو چیز ویندا سا پیا تے جناب میرے سامنے ایک فوٹو آ گئی فوٹو آئی ہے اس ماں دی آئی ہے جس ماں دے پتر نو سیالکوٹ علاقے دی اندر بڑی بے دردی نال مار دیتا گیا قتل کر دیتا گیا صرف اس گل تو قتل کر دیتا گیا انہیں درود پاک دی پٹی نو پھاڑ کے سٹ دیتا ہے سیالکوٹ اور جناب بے ایمانہ تشدد کر کے دے انہوں قتل کر دیتا گیا ہے افواہاں اڑا کے دے قتل کر دیتا گیا ہے یار میں تے آنا اس ٹائم پوری دنیا دے اندر شاید اس طرح کسے دے ظلم کیتا ہوئے اے مسلمان اسلام نے اس چیز دی کیتا ہے او جانا او مینوں چھڑ دیو مینوں معاف کر دیو ادھر اے لوکاں نوں واسطے پاندا رہیا ترلے کردا رہیا انہاں ایک نہیں سنی انہاں کہ اسی تے جناب فلاں تنظیم والے ہاں اسی تے بڑے اسلام دے ٹھیکیدار ہاں اسی تے بڑے امام دے ٹھیکیدار ہاں اسی تے جناب اس طرح ہاں انہاں ادھر تے پتھر مار کے نوں مار دیتا گیا ہے ادھر لے لیندہ رہے ہیں اور پھر جناب والا انہوں آگ لا دیتی گئی ہے زندہ نو جلایا گیا ہے یاد رکھو اسلام امن والا دین ہے اسلام والے انج دے کھیل نہیں کھیلیا کر دے انج دیاں کھیڑا نہیں جے کھیلیا کر دے اسلام والے کسے تے ظلم نہیں جے کر دے اسلام والے کسے تے اس طرح دا ستم نہیں کیتا کر دے ادھر جناب والا میں تے جناب ایک تو تک ویڈیو چوے کیا ہے کئی لوگ اپنیاں چادران لا کے دے اگ دے سٹی گئے نے کوئی ظالم سیلفیاں پیا لیندہ ہے کوئی ویڈیو پیا بناندہ ہے اس طرح دے جناب دردناک قسم دا ظلم انتہائی جہلانہ ظلم سونیا کتے انج دا واقعہ پاکستان دی تاریخ جے نہیں ملدا ہونا جویں دا اس بندے تے ظلم کمایا گیا ہے اور سونیا اور جے کتے او دے کلو غلطی ہو بھی گئی ہے مان لینے جے وہ گستاخیاں کر بیٹھا ہے وہ غیر مسلم سی انہیں جناب وہ گستاخی کر لئی ہوئے گی یاد رکھو اے
رایا دا کم نہیں ہو، اے ساڈا تہاڈا کم نہیں، انہوں سزا دینا وقت دی گورنمنٹ دا کم ہے، حکومت وقت دا کم ہویا کر دے انہوں سزا دینا۔ ادھر جناب والا اس بندے نو قتل کر دیتا گیا ہے، انہوں مار دیتا گیا۔ میں پوچھنا چاہنا ہاں اس بندے نو میرا سوال ہے جنہیں اے افواہاں پھیلائیاں، انہیں گستاخی کیتی ہے، انہیں فلاں کیتا ہے، میرا سوال ہے اس بندے نو تو اپنے آپ نو غلام کہنا نبی پاک دا، اپنے آپ نو عاشق کہنا نبی پاک دا، اپنے آپ نو دیوانہ کہنا نبی پاک دا۔ اور میں تیرے کو پوچھنا چاہنا تو تے روز میرے پیغمبر دی سنت نو گلیاں چے اور نالیاں چے اتار کے بہا دینا، روزانہ صبح اٹھ کے ناشتہ باغ کے کرنا، پہلا اپنے چہرے تو نبی پاک دی سنت نو لانا تے نالیاں چے پانی دی صورت دے اندر بہا دینا۔ اور دسنا میں پوچھنا چاہنا اے گستاخی نہیں تے اور کیے؟ اور بیگانیاں نو تے بعد چے ویکھاں گے، اپنا گھر تے پہلا ٹھیک کر لو۔ اور جناب اپنے آپ نو نبی پاک دا نوکر کہنا، اپنے آپ نو کہنا حرمت رسول تے میں جان بھی قربان کر سکنا، نماز دا بھاوے پتہ ہی نہ ہوئے کیویں پڑھی ہے نبی پاک نے اور میں کیویں پڑھنی ہے، قرآن دا پتہ ہی نہ ہوئے، سالاں دے سال گزر گئے، قرآن گھر دے اندر پیا ہوئے ہے، انہیں کدی جناب والا کھول کے نہیں ویکھیا۔ اے میرے پیغمبر دی کتاب دسنا گستاخی نہیں تے ہور کی ہے۔ اور یا میں تینوں تو وڈی گستاخی بغاواں، ہم غصہ نہ کرے آجے، خدا دی قسم اصلاح دے طور تے میں گل کر چلے آواں۔ اب پیچھے ربیع الاول دا مہینہ گزرے ہے، کئیاں جگہ تے کیک بنا کے تے محمد نام محمد لکھ کے اتے چھریاں چلائیاں گئیاں۔ دسو مسلمانوں گستاخی نہیں تے اور کی ہے؟ اور جناب والا چنڈیاں تے چنڈیاں تے نبی پاک دا نام لکھیا گیا اور روڑیاں تے سٹ دیتا گیا۔ اور جناب والا پہلا تے بڑے شوق نہ چنڈے لگ گئے، پھر نیچے گرے تے روڑیاں تے آ گئے اور جناب نالیاں تے نبی پاک دا نام رلتا رہا۔ دس میں تینوں سوال کرنا جانا اے گستاخی نہیں تے اور کی ہے؟ کنوں گستاخی کہنا ہے؟ سب تو بڑا تے دعا گستاخ میرے پیغمبر نال محبت دی آڑ دی اندر نبی پاک دے نام دیاں گستاخیاں کرنا ہے، نبی پاک دے نام دا جناب توہین کرنا ہے۔ اور پھر جناب اگلی توہین نبی پاک دے نالین پاک نالین بن گیا ہے، اتے محمد لکھ لیا ہے۔ یار میں تینوں پوچھنا جانا، تیرا باپ ہوئے، تیرے باپ دی جتی ہوئے اور تو اس جتی دا انج فوٹو لے لے، اتے اپنے باپ دا نام لے لے، لوکاں کہنا بے وقوف ہے، لوکاں کہنا ہے پاگل ہے، لوکاں کہنا نو عقل ہی کوئی نہیں، یہ تے جناب پرلے درجے دا بے وقوف ہے، لوکاں تینوں اوہی لتر تیرے سر چے مار دینے نے۔ یار ہے کیویں دی تیری محبت ہے، میں نو تیری محبت دی سمجھ نہیں آئی۔ اے جناب والا محبت نال اصلاح دے طور تے گل کرنا پیا۔ اور سونیا نالین پاک نبی پاک دی اے جتی مبارک دی فوٹو لے لینا، اتے جناب نبی پاک دا نام لکھ لینا، اینو کون محبت کہندا ہے؟ اے تے گستاخیاں ہویا کر دیاں نے۔ آؤ لوگو ایویں جناب کسے دی گل تے لگ کے ایویں کو رولا پا دے گستاخ، انہیں انج کیتا ہے، انہیں انج کیتا بغیر تحقیق تو مومن بندہ کسے تے کاروائی نہیں کیتا کردا جب تک جرم ثابت نہ ہو جائے۔ اجدا ظلم نہ کمایا کرو۔ اور دسنا جڑا مومن ہوندا ہے، جڑا محمد کریم دا غلام ہوندا ہے، انہیں تے اپنے کردار تو لوکاں نو دعوتاں دینیاں نے اسلام دیاں، غیر مسلمانوں دعوتاں دینیاں نے۔ یار میں پوچھنا جانا ہاں، یار اسلام دے تے رولے، اسلام امن والا دین ہے، پوری دنیا مثالاں دیندی ہے۔ اور دسنا سونیا اس بڈھی ماں نو کون سمجھائے گا جدا پتر پاکستان چ دو ٹائم دی روٹی کمان واسطے آیا سی تے لوکاں نے قتل کر دیتا ہے، جلا کے راک کر دیتا ہے، اونوں کون سمجھائے گا کہ اسلام امن والا دین
ਉਹਦੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਕੌਣ ਸਮਝਾਏਗਾ ਉਹਦੇ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਵਾਸਤੇ ਤੇ ਰੋਜ਼ੀ ਰੋਟੀ ਕਮਾਉਣ ਵਾਸਤੇ ਆਇਆ ਸੀ ਨਾ ਉਹਦੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਕੌਣ ਸਮਝਾਏਗਾ ਇਹ ਜਨਾਬ ਇਸਲਾਮ ਅਮਨ ਵਾਲਾ दीन है ਉਹਦੀ ਜਨਾਬ बीवी ਨੂੰ कौन समझाएगा कि इस्लाम अमन वाला दीन है और लोगो ध्यान कर लो एवें दे हथ कंडियां तो बचिया करो इंज दियां साजिशां तो बचिया करो पहला अपने आप नू ते ठीक कर ले पहला अपना घर ते सवार ले ते फिर गैरां नू भी फड़ लांगे ध्यान करया जे जरा गौर करते जाया जे मेरे तेरे मुर्शिद आजम जनाब मोहम्मद गज के पढ़ो जेड़ा नबी पाक दा नाम सुन के दरूद नहीं पढ़ता तुहानू पता ही है ना उसदी की सजा है मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम और जेड़ा हजूर दा गुलाम हुंदा है ओ दरूद नबी पाक दे मोहब्बत नाल पढ़िया करदा है ध्यान करया जे जरा गौर करते जाना बड़ी मोहब्बत दे नाल मैं दसना पिया ओए असी ते अपने दे घरां च जांदे नहीं इयादत वास्ते पता लैन वास्ते नहीं जाते मेरे पैगंबर बेगानियां दे घरां च टुर जांदे ने थोड़ा जिहा गया आप मैं तेनू अपने नबी दा एक और अमल वखावा कुरान आंदा है फरमाया लक़द काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना मेरे पैगंबर मस्जिद नबवी ते एक बुढ़ी जी अम्मा मस्जिद दियां सफाइयां कर दिए मस्जिद दियां सफाइयां ए देखभाल कर दिए एक दिन अचानक बीमार हो गई है बीमार हुई है ते फौत हो गई सहाबा ने क्या ए माड़ी जी औरत है बूढ़ी जी खतून है ओदा जनाजा पढ़ के ते दफना दिता गया थोड़े जे दिन लंघे ते मेरे आका फरमाते ने ओ मेरे परवानियों ओ मैनू ओ खतून जेड़ी आके ते मस्जिद दियां सफाइयां करदी सी ओ औरत मैनू नहीं नजर आंदी पई ओ औरत किथे गई है ते सहाबा ने दसिया सोनिया ओ ते बीमार हुई सी ते फौत हो गई सी असां ते ओनू दफना दिता है असां ते ओनू दफन कर दिता है ते मेरे आका फरमाते ने नबी पाक गुस्से च आ गए आका फरमाते ने तुसां दसिया क्यों नहीं ओ बीमार हो गई है ते मैं उस अजीम खदूम दियां अतिमारदारियां करदा मैं ओदी बीमार पुरसी ते इयादत वास्ते चला जांदा नबी पाक नू जदों पता लग्या मेरे आका जल्दी नाल ओदी कब्र ते चले गए ते जाके मेरे पैगंबर ने ओदे हक च दुआ कीती ऐ मेरे पैगंबर बीमारां दी इन्नी फिक्र करन वाले मेरे आका बीमारां दा इन्ना ख्याल करन वाले ध्यान करया जे जरा गौर करना जरा इधर आ मैं तेनू एक और मंजर बखावा और मेरे मुर्शिद आजम जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ए जनाबे वाला मक्का तुल मुकर्रम ते मेरे आका रामां चो लंघदे ने जिन्ना रस्तियां चो लंघदे ने इस रस्ते च एक जनाब चबूतरा एक मकान है इस मकान दी छत ते एक बूढ़ी जी खतून चढ़दी है ते चढ़ के ते कूड़ा सुट देंदी है मेरे नबी पाक दे रस्ते दे अंदर एक कूड़ा सुट देंदी है मेरे आका रोज लगदे ने ते राह च कूड़ा पिया हुंदा है नबी पाक इस तरह वक्त लंघदा गया टाइम गुजरदा गया एक दिन मेरे आका उस रस्ते चो लंघे कूड़ा भी कोई नहीं ते छत ते ओ औरत भी कोई नहीं ते मेरे आका ने आसे पासे चो पूछया यार कोई इंज दी मिसाल बखा जे किते होवे ते बखा ते सही ना यार सोनिया और जेड़ा ज़ियादतियां करदा होवे और जेड़ा जुल्म करदा होवे जेड़ा रस्ते च रुकावटां सुटदा होवे वाला कोई उन्हां
لوکاں دے گھراں چ کوئی جاندا ہے بھلا کوئی انہاں دی بیمار پوسی واسطے جاندا ہے پر میں قربان حبیب کبریا دی عظمت تو میں جگ وار دیاں میرے پیغمبر آسے پاسیوں پوچھیا میرے آقا فرماندے نے اس عورت نو کی ہویا ہے اے کتھے گئی ہے دسن والیاں دسیا اے عورت بیمار ہو گئی ہے تے نبی باغ سدھا اس عورت دے کر ادا پتہ لین واسطے چلے گئے ہووے دشمن تے جناب دشمنی مخالفت پوری کوٹ دا ہووے تے جدے نہ مخالفت ہووے او گھر وچ آ جائے دشمن بھی حیران رہ جاندا ہے نبی پاک اس طرح اس عورت دے گھر چلے گئے ادھر جناب والا عورت چار پائی تے لیٹی بوڑھی جی خاتون ہے نبی پاک جا کے سلام کیتا ہے تے نالے پوچھیا بی بی کی حال ہے اج میں لگدا سا پیا تے نہ کوئی کوڑا سی تے نہ کوئی چھت تے سے میں تیرا پتہ لین واسطے آ گیا ہاں اے عورت بڑی حیران ہو گئی اے ششدر ہو گئی میں کی کرنی آ پئی ادھر میرے نال کیویں دا سلوک کیتا جا رہا ہے اے میری بیمار برسی کرن واسطے آ گئے نے ادھر اس عورت نے اسے ٹائم ہی کلمہ پڑھیا پڑھ دیے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسول اے کلمہ پڑھ کے تے میرے نبی پاک دی غلام بن گئی ہے اے مریدنی بن گئی ہے اے میرے پیغمبر دھیان کرے آج ذرا غور کرنا آؤ نا آخری گلہ سن لو حضرت جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ایک دن اس طرح صحابہ دا جرمٹ لگا ہویا ہے صحابہ دا جمگٹ ہے نبی پاک درمیان دے اندر بیٹھے ہوئے نے تے میرے آقا فرمان دینے کون جن نے آج مسکین نو کھانا کھلایا ہے کون جڑا مسکین نو کھانا کھلا کے آیا ہے آج کوئی نہیں اٹھیا تے یارے گار ابو بکر کھڑے ہو گئے آندے نے سونیا میں مسکین نو کھانا کھلا کے آیا ہاں ادھر نبی پاک نے پوچھیا فرمایا کون ہے جن نے آج کسے اپنے مسلمان بھائی دا جنازہ پڑھے ہے تے میرے پیغمبر دا یار ابو بکر پھر کھڑے ہو گئے سونیا میں اپنے مسلمان بھائی دا جنازہ پڑھ کے آیا ہاں ادھر جناب والا نبی پاک فرماتے نے فرمایا کون جن نے آج روزہ رکھے ہے حضرت ابو بکر پھر کھڑے ہو گئے سونیا میں روزہ رکھیا وہ ابو بکر میں تیرے عمل تو صدقے جاواں حضرت ابو بکر بہ گئے تے میرے آقا فرماندے نے بھائی کون ہے جڑا کسے اج اپنے مسلمان بھائی جڑا بیمار ہوئے او دی بیمار پرسی کر کے آیا تے حضرت ابو بکر پھر کھڑے ہو گئے آتے نے سونیا میں آج اپنے مسلمان بھائی دی بیمار پرسی کر کے آیا ہن تڑپے آجے میرے آقا فرماندے نے فرمایا جیڑا بندہ ایک دن دی اندر چارے کام کر دے قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو بغیر حساب و جنت عطا کر دے گا اور جڑا بیمار دی عیادت کردا ہے بیمار پرسیاں کردا ہے ایک آخری گل سن لو تے میرا سلام ہے ہائے ہائے حضرت ابو فاختہ رضی اللہ تعالی عنہ روایت کردے نے ایک دن حضرت علی فرماندے نے آؤ آج حسن دی تیمارداری تے کر کے آئیے میرا پتر بیمار ہے اور سونےو آج سی اپنے ماپیاں نو پوچھن لگے حال چال چک جانے ساری دنیا ایک معمولی گل ہے سارے نو پوچھنے السلام علیکم کی حال جے پر ماپیاں دی وری اسی چاکا کھا جانے سونے آ میں تینوں دساں ادھر حضرت مولا علی رضی اللہ تعالی
عنہ شیر خدا حیدر کرار ادھر حضرت ابو فاختہ فرماندے نے مینوں کہن لگے آؤ نا اج میرا بیٹا بیمار ہے تے حضرت حسن دی تیمارداری کر کے آئیے فرماندے نے میں نال چل پیا اسی چلدے چلدے گھر پہنچ گئے جا کے ویکھیا تے حضرت ابو موسیٰ اشری پہلے آ کے تے بیٹھے ہوئے نے تے حضرت مولا علی فرماندے نے فرمایا ابو موسیٰ اس گل دا جواب دیو نا آپ تسی ایویں آئے ہو یا عیادت کرن واسطے آئے ہو حضرت ابو موسیٰ فرماندے نے میں تے حسن دی تیمارداری کرن واسطے آیا ہاں تے میرے آقا فرماندے نے ابو موسیٰ جے تسی تیمارداری کرن واسطے آئے ہو تے میرے آقا نے فرمایا سی فرمایا جیڑا بندہ صبح دی ٹائم اپنے کسے مسلمان بھائی دی تیمارداری واسطے جاندا ہے اللہ پاک 70,000 فرشتیاں دی ڈیوٹی لاندا ہے 70,000 فرشتہ اس بیمار پرسی کرن والے بندے واسطے شام تک رحمت دیاں دعاواں کردا رہندا ہے اچھی آنکھو جیڑا صبح ٹائم جاندا ہے شام تک فرشتے دعا کر دیں اللہ انہوں ایدے تے رحمت کر دے اللہ انہوں برکتاں دے